ادبی فرماندے نے ایک دن میں آقا دے مزار منہروار تے بیٹھا امام قرطبی نے اس کو بیان فرمایا الجامع الاحکام القرآن دے اندر فرماندے نے میں ویکھیا ایک بندہ آیا میرے آقا دے مزار منہروار دے قریب بیٹھ گیا تے عرض کردا ہے سونےیا میں اپنے گناہوں دی معافی منگدا وا میرے کول گناہ سرد ہو گیا ہے اللہ دی بارگاہ دے اندر دعا کرو اللہ میرے گناہ دی بخشش فرما دے فرماندے نے بار بار ندا پیا کردا ہے جدوں نداواں کر کر کے تھک گیا نا تے چلا گیا ہے امام عطا بھی فرماندے نے پھر رات دا ویلا ہویا کرم آقا نے فرمایا میرے آقا خواب دے اندر تشریف لے کے آئے فرمایا امام عطا بھی یاد رکھنا دوستان گرامی اگر کسی نو خواب دے اندر میرے آقا دا دیدار ہو جائے نا تے میرے آقا دا دیدار ہی ہوندا ہے کیونکہ شیطان میرے آقا دی مثل نہیں بن سکدا پھر جس نو میرے آقا دا دیدار خواب دے اندر ہو جائے نا میرے لجپال نے فرمایا ان قریب میں نے افسروں جاگ دیاں بھی اپنی زیارت کو مشرف فرما دیاں گا کہ تیسری گل یہ بھی یاد رکھنی ہے آقا جس امتی تے کرم کر دینا وہ تے خواب دے اندر تشریف لے کے آ جانے لے شرط اے وے کہ کوئی بندہ ارادہ بڑھا کے سو جائے آقا دی ذات تے درود پڑھ کے سو جائے ارادہ لوے نہ کہ آج رات کرم سرکار کر دیں گے تو پھر سرکار کرم کر دے لے چوتھی گل یہ بھی یاد رکھتے جاؤ اگر خواب دے اندر کسی نو میرے آقا کو تحفہ عطا فرما دینے وہ خواب بھی نہیں ہوتا وہ خیال ہی نہیں ہوتا وہ حقیقت دے اندر ہوتا ہے اگر یقین نہیں آتا امام بصیری دا واقعہ پڑھ رہے بلکہ حضرت شیخ عبدالحق محدث دہلوی فرما دے لے خواب دے اندر میرے آقا نے میں دو وال عطا فرمائے نے ایسے دو وال نے جدو میں لے کے چل وانا جدو دھوپ آ جاندی ہے بدل اپنا سایہ کر لے خواب دے اندر آقا نے عطا فرمائے صبح ویکھیا او وال میرے کول موجود ہے عزیزان گرامی میں عرض بیا کردا تھا امام عطا بھی فرماتے نے پھر اللہ تعالی کریم نے کرم فرمایا خواب دے اندر تشریف فرمائے کہ فرمایا قم یا عتبی فالحق العربیہ وقل له غفر له اے امام عتبی اٹھ جا اس عربی نو تلاش کر کے لیا اس نو بشارت دے دے خوشخبری سنا دے یا تو گڑ گڑا کے روز رسول تے معافیاں منگیا نے اللہ نے تیرے گناہوں دی بخشش فرما چھوڑی ہے گرامی صاحب مدارک نے بھی اس واقعے نو نقل کیتا ہے آپ فرماندے نے او تے چلا گیا لیکن اے آ کے بیٹھ جاندا ہے میرے آقا دے دروازے تے بیٹھ جاندا ہے چوکھٹ تے بیٹھ جاندا ہے اٹھدا بھی نہیں تے بار بار کہندا ہے سونےاں گناہ کر بیٹھا وا اللہ دی بارگاہ دے اندر سفارش کرو امام مدارک فرماندے نے قبر تو آواز آئی فنودی من القبر غفر له او میرے غلام میری قبر تے آن والے آ تو بار بار گناہ دی معافی مانگدا پیا ہے جانا میں تیری سفارش کر چھوڑیے اللہ نے تیرے گناہ دی بخشش فرما چھوڑی ہے عزیزان گرامی اسی دعا کرتے ہیں اللہ سنو اپنے گھر دی زیارت شرف عطا فرما اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دے روضہ مبارک شرف عطا فرما کیونکہ کعبہ بھی شان والا ہے تے روضہ رسول بھی شان والا ہے بلکہ میں کہتا ہوں پورے عرب تو سے قربان جائیے تے قربان ان جائیے عرب شریف تو صدقے جان جتے تلیاں یار لیلا یا قدم قدم تے وہ سے دیوا کرا اک دیاں سرمو سلایاں جانا چاہندی پر جا نہیں سکدی تے اکھیاں جھڑیاں لایاں عرب شریف تو صدقے جاواں ہو جتھے بک
بکریاں شاد